اسا ورنہ کیڑے پاسے ہا اسا کیڑے پاسے ٹور پائے۔ آپ جملہ سماعت فرماؤ، آئے نا لوگ تبلیغ کرن والے، پہلے تک انہوں آندے ہون آندے ہیں توڑے علاقے دے وچ، اب جملہ سماعت فرماؤ، انہوں تو بھی پوچھو نا بھی تقوی کس نو آدے ہیں؟ آدن تقوی نور نو آدے ہیں۔ انہوں تو پوچھو بھی تقوی کیویں اللہ عطا کردا ہے؟ وہ تو ہم دسیسن بھی نماز دے ذریعے اللہ تقوی عطا کردا ہے۔ اس دا انکار کہیں نہیں کیتا۔ تھال دے لوگوں تو سا بڑے دنا لوگ تو سا بھی انکار نہیں کر دے کہ اللہ پاک نماز دے ذریعے بھی تقوی عطا کردا ہے، روزے دے ذریعے بھی تقوی عطا کردا ہے۔ لیکن حضرت دکھ اے ہا کہ حق بندہ ہا قرآن دی این آیت دے تحت دسیں ہا نبی دی امت نو، اے سادی امت ہا، اے سادی امت ہے، انہاں نو پتہ کوئی نہ ہا۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اللہ نے قرآن چ ارشاد فرمایا جی میں اللہ پاک نمازوں دے ذریعے بندیاں نو تقوی عطا کردا ہے، ایویں اللہ پاک نبی دے ادب دے ذریعے بھی بندیاں نو تقوی عطا فرماتا ہے۔ نبی دے ادب دی بدولت تینوں پتہ ہوئی اللہ تینوں تقوی عطا کرنا۔ اور ابا حضور فرماویں ابا ہر جماعت دی ایک پہچان ہے، جماعت اہل سنت دی پہچان اے ہے اساں تو حضور رہے نا، اساں تو سرکار دے صحاب دا بھی ادب کردے ہیں اور سرکار دے اہل بیت دا بھی ادب کردے ہیں۔ میری جماعت دے لوگ ولیاں دا ادب کردے ہیں، اللہ دے نیک بندیاں دا ادب کردے، اگر کوئی نہیں کردا سانو اس دے نال کوئی ضد نہیں۔ اساں ادب کردے ہیں، تعظیم کردے ہیں، اساں اپنے ماں باپ دا ادب کردے ہیں، اپنے اساتذہ دا ادب کردے ہیں، پیر و مرشد دا ادب کردے ہیں۔ ایک بندہ میں نے ملا ہے وعدے کہ تساں اللہ اکبر پیر حضرات لوگوں نو حق دواز نہیں کر دے تاکہ لوگ ایویں ہی تواڈے قدماں دے وچ جھک کے رہ ونجن۔ میں کہ میاں جڑی سنت اور شریعت تو بیان کردا ہے اساں اس دے بھی قائل کوئی نہیں، تو تے ایک ہاتھ نال سلام کردا ہے، دس تے میرے پاک نبی دی یہ سنت ہا۔ اسا نہیں آدھے کہ کوئی سارے پیراں تے ہاتھ رکھے، میں نہیں آدھا، میں نہیں اس بات نو چاہتا کہ کوئی میرے واسطے جھکے، لیکن تھال دے لوگوں نبی دی سنت نو اس طرح تا مذاق نہ بناویں نہ لو۔ سرکار ایک ہاتھ نال سلام کر دو بھی نہیں دینے ہن سلام کرنے واسطے، تیری چٹی داڑھی تھی گئی ہے تے حج عمرے بھی کیتے ہیں تے نبی دی سنت نو مذاق بنایا ہے۔ اب جملہ سماعت فرماؤ، سرکار سلام کر دے ہندو ہتھاں دے، کوئی بڑا سامنے ہوئے کوئی چھوٹا سامنے ہوئے، سرکار اتنی دیر تک ہاتھ نہ چھڑاویں ہا جب تک اگلا ہاتھ نہ چھڑاوے ہا۔ میرے پاک نبی دی تے اے سنت ہا تے اور لوگ سانو تانا دیندے ہیں آدن کہ تساں نیویں رستے لوگاں نو تاکہ لوگ ایویں ہی تہاڈا ادب کرن۔ اب جملہ سماعت فرماؤ، میاں اساں ادب کردے ہیں، بزرگاں دا ادب کردے ہیں، ماں باپ دا ادب کردے ہیں اور غلیاں دا ادب کردے ہیں، اور ہر ایک دے ادب تو وقت اساں اللہ اور اللہ دے رسول دا ادب کردے ہیں۔ نبی دے ادب والے نو اللہ نے کیا انعام عطا فرمایا؟ فرمایا کہ انہاں دے دلاں نو اللہ تقوی عطا کردا ہے جڑا ذات مصطفیٰ دا ادب کردا ہے۔ مصطفیٰ